السلام علیکم۔ لو جی یارو، بیلیو تے مترو، تسی دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ، چینل سبسکرائب کرن دا بہت شکریہ تے بہت بہت عید مبارک جناب۔ اج عید دا دن ہے تے اج میں کوئی سیاسی گل نہیں کرن لگا، اج میں صرف عید دیاں مبارکاں دینیاں نیں۔ ہاں جی، اوہ اک اک کر کے میں دے دیاں گا۔ سب توں پہلے تے تہانوں ساریاں نوں عید دی مبارک ہوئے تے بڑی امید ہے کہ تسی لیلے لولے وڈھ کے، ہاں جی، تے میرا مطلب لیلیاں دی گل کر رہیا واں، کوئی ہور شے نہ وڈھ بنا دینا۔ ہاں، مطلب کیلے نہ وڈھ دینا کتے۔ ہاں، اج عید دا دن ہے، اج لیلے ہی وڈھے جاندے نیں، میرا مطلب قربان ہوندے نیں۔ تے لیلے جیہڑے نا، اوہ تسی قربانی کر کے اوہ تسی کھا پی رہے ہووو گے تے انجوائے کر رہے ہووو گے کہ اج تہانوں پتہ لگیا ہوئے گا کہ بھئی اصلی اور نسلی جیہڑا گوشت ہے نا بکرے دا، لیلے دا، اوہدا ذائقہ کی ہوندا۔ ہاں، کیونکہ سارا سال تے تسی کھوتے کھاندے رہے ہونے۔ آہی لبھدا بازار چوں، ہور کی ہے، بکرے تے کھوان نہیں لگے تہانوں۔ اوہی نہاری، کھوتا نہاری کھا لو، کھوتا حلیم کھا لو۔ ہاں، ہر جگہ تے کھوتا پایا ہوندا اوہناں نے۔ اور یقین کرو، اج روز کئی لوک کمپلین وی کر رہے نیں کہ نہیں یار، نہیں، اوہ مزہ نہیں آیا جیہڑا ہوٹل توں آندا، کیونکہ ہوٹل چ کھوتا کیتا ہوندا اوہناں نے۔ ہن کھوتے the test develop ہو گیا، سارا سال کھوتے کھادے نیں، ہن بکرا کھادا، تے ہن تسی کہہ رہے ہو کہ یار نہیں، اوہ مزہ نہیں، اوہ سواد نہیں آیا۔ اوہ جیہڑا کھوتے دا، اوہ ہوٹل تے جا کے سواد آندا۔ ہاں، کھوتا سپیشلسٹ، خاص طور لاہور دے جیہڑے لوکی نیں، اوہ تے چھڈدے نہیں کھوتا، یقین کرو۔ اوہ تے جدوں جاندے نیں نا نہاری کھان وی، اوہنوں کہندے نیں، "لائیں یار اک پلیٹ کھوتے دی۔" ہاں، نہاری نہیں کہندے، اوہنوں پتہ ہوندا کھوتا ہے، لیکن اوہ ٹیسٹی اینا ہوندا۔ ہاں، کوئی لوک کہہ رہے نیں کہ یار ایہہ وی حلال ہوندا۔ مینوں نہیں پتہ، گھوڑے دا تے میں سنیا حلال ہوندا، ہاں، لیکن ایہدا نہیں مینوں پتہ کہ ایہہ واقعی حلال ہے کہ نہیں، یا ایویں گلاں ہی بنیاں نیں، کوئی نہیں۔ چلو اگے سارے باقی جیہڑا کچھ ہو رہیا ملک دے وچ، اوہ کیہڑا حلال ہو رہیا؟ اوہ وی حرام ہی ہو رہیا، ہر پاسے حرام چل رہیا۔ تے کھوتا وی حلال سمجھ کے کھائی جاؤ، فیر کی فرق پیندا؟ خیر، اینی وے، اج جان چھٹی کھوتیاں توں، اج تسی انجوائے کرو۔ ہاں جی، گوشت گوشت ایہہ اوہ سارا۔ تے عید تسی ہن آلموسٹ منا لئی ہونی ہے۔ ہاں جی، تے کئیاں نے کل وی کرنے ہونے نیں، تے حساب کتاب لا کے اوہ کری جان۔ تے باقی جی مبارک جیہڑی ہے، سب توں پہلی مبارک تے میں دیاں گا عید دی مائی تندور والی نوں۔ ہاں، سیاسی گل نہیں ہے، صرف میں مبارک دے رہیا واں کہ مائی تندور والی، مائی جنیلی تکیاں والی، مائی قطری کباباں والی، مائی لاہور دا پانی کڈھن والی، مائی ددھ پیان والی، مائی سڑکاں بنان والی، ہاں جی، تے مائی پاپی چلو کرن والی، اوہ وی چولستان دے وچ۔ ہائے ہائے۔ حیرانگی والی گل ہے کہ مائی حج تے نہیں گئی۔ ہاں، چلو حج تے نہیں گئی، نہیں تے مائی نوں حج مبارک وی کہہ دیندے۔ خیر، عید ہے، چلو مائی نوں عید مبارک۔ ہاں، نارملی مائی ویسے نال ہی لگی جاندی ہے، لیکن ایتکی میرا خیال ہے کہ پچھے کم بڑے ہونے نیں مائی نوں گھر دے۔ ہاں، اپنے بلک دے تے کوئی کم نہیں گا۔ تے اوہ مائی نوں بہت بہت عید مبارک جناب۔ تے مائی دا جیہڑا خصم ہے، اوہنوں وی عید مبارک۔ بابا جی فرماندے، "کیہڑے والا؟" ہاں، بابا جی یار، کوئی خصم ہے اوہدا۔ بابا جی کہندے، "تینوں کیویں پتہ؟" میں، "بابا جی، اوہ گیرج والا صفدر، ہاں، اوہی تے ہے۔" بابا جی کہندے، "اوہ تے پرانے وقت دیاں گلاں، اج کل کوئی ہور ہے۔" ہاں بابا جی، ہور کون؟ بابے کہندے، "اوہ پہلے کیپٹن سی، ہاں، اوہدی ہن ترقی ہو گئی۔" میں، "بابا جی، میں سمجھ گیا، عید دا دیہاڑا، چلو چھڈو، لعنت بھیجو۔" بابے کہندے، "اوہی تے میں بھیج رہیا واں، ہور میں کی بھیجنا؟" تے اوہ مبارک ہوئے جناب ایہناں ساریاں نوں۔ تے اوہدے بعد باؤ جی سرکار، اوہناں نوں وی مبارک ہوئے۔ تے اوہناں نوں مبارک جیہڑی نا اوہ دینی بندی ہے، کیونکہ جنا ظلم باؤ جی نال ہویا نا، ہائے ہائے۔ یقین کرو، کدی کوئی دور ہوندا سی کہ ایتھے ساری دنیا جیہڑی ہے نا، اوہ نکل کے نغمے گاندی سی باؤ جی دے کہ باؤ جی ساڈے شہزادے، ببر شیر آ گیا، میاں نواز شریف ورگا کوئی لیڈر ہی کوئی نہیں، اوہ کمال کرتا، اوہ دھمال کرتا۔ ہاں، اج دیکھو، ساری دنیا تھو تھو اور آخ تھو کر رہی ہے، ہاں جی، پاکستان دے وچ۔ ہاں، تے ہن ایہناں نوں جے امان ملی تو کہاں ملی؟ ہاں، لندن جا کے ملی۔ اوہ پہنچ گئے عید کرن لندن، اور لندن جا کے جیہڑا نا، ہن ایس اندازہ کر لو کہ ہن اپنی مداح سرائی وچارے آپ ہی کروا رہے آ۔ پہلے لوکی کردے ہوندے سی آپ، ہے نا؟ ہن پیسے دے کے مداح سرائی کروا رہے آ۔ آہ دیکھ لو کی ہوئی جاندا ایتھے۔ نہیں شیر دا کوئی جوڑ، نہیں شیر دا کوئی جوڑ، تے بھاویں سارے لا لین زور، کسے کولوں نہیں ہردا، وے کسے کولوں نہیں ہردا میاں نواز شہباز، میاں نواز شہباز۔ باجی مریم نواز، میاں نواز شہباز، کم کردے نیں سارے۔ جا کے کتھوں جا کے پچھ بھاویں یادگار تے مزنگ وے، کسے کولوں نہیں ہردا۔ نہیں شیر دا کوئی جوڑ، تے بھاویں سارے لا لین زور، کسے کولوں۔ بھئی ایہہ کمال اخیر ہی نہیں، بہت لمبا مداح ساری کروائی ایہناں نے اگے پچھے کر کے۔ ہاں، اور آ کے خوش ہو کے بیٹھے او، کہندے جی کوئی نہیں جی، ایہناں دے نال دا ہی کوئی نہیں جی، ایہناں نوں ہرا ہی کوئی نہیں سکدا۔ اگلا فارم 47 تے بیٹھا۔ او میاں صاحب، ایہنوں دسو ہاں کہ تسیں اپنیاں دوویں نشستاں ہار چکے او۔ ہاں، لوکاں نے تھکیا وی نہیں الیکشن والے دن تہاڈے تے۔ آہ 47 تے بیٹھا، اوہ کہندا کوئی ہرا نہیں سکدا ایہنوں۔ ہاں، نواز شریف نوں تے شہباز نوں۔ ہاں، تے مریم باجی، تہانوں میں کہیا سی ایہناں دی باجی اے پٹواریاں دی۔ اوہ کہی جاندی اے تہاڈی ماں اے بے غیرتو، حرامزادیو، تسیں ایہنوں باجی بنائی جاندے او۔ ہیں؟ ایہنوں باجی بنائی جاندے تے اوہنوں بھنوئیا بنایا ہویا تسیں، جیہنے ظلم دا بازار گرم کیتا، جیہنے ایہنوں چک کے بٹھایا۔ ہاں، بے غیرتو، اوہنوں ماں کہو، تہاڈی ماں اے اوہ۔ ہاں، پٹواریاں دی ماں، اوہ آ گئی اے، اوہ آ گئی اے۔ اوہ کہہ کہہ تھک گئی، ایہہ اجے تک باجی بنائی کردے نیں کہ پہلے بچہ بعد میں شادی، مریم باجی، مریم باجی۔ آہ فٹ بڑا آندا نا اوتھے، اوہ تاں ہی اوہ بنائی بیٹھے نیں ایڈے بے غیرت۔ ہن آہ اندازہ کر لو کہ آہ نوبت آ گئی اے میاں صاحب تے۔ میاں صاحب اپنی مداح سرائی کروا رہے پیسے دے کے۔ ہاں، اوہ دل چ خوش ہوئی جاندے نیں کہ چلو یار کوئی تاں ہے، ہاں، جیہڑا مینوں گالاں نہیں کڈھن ڈیا۔ اینا ہی بڑا میاں صاحب واسطے، نہیں تاں اج سارا جہان گالاں بندے کڈھ رہے میاں صاحب نوں۔ تے خیر، اینی وے، میاں صاحب نے کلے گھرے اوتھے عید منائی۔ میاں صاحب نوں عید مبارک جناب۔ ہاں، میاں صاحب کہندے نیں، "او بھائی کول ہی رکھ کے آئے جی عید مبارک، مینوں نہیں چاہیدی۔" میاں صاحب دیکھو ہن مزے نیں، جدوں مرضی آؤ جاؤ، جتھے مرضی جاؤ آؤ کھاؤ، بس بولنا نہیں، منہ نہیں کھولنا۔ جتھے منہ کھولیا نہیں، اوتھے میاں صاحب the form 47 کھلیا نہیں۔ ہاں، بابا جی کہندے، یار سدھی طرح کہہ نا، جس دن میاں نے منہ کھولیا، اوس دن میاں دی ڈھوئی کھل جانی اے۔ ڈھوئی مطلب فارم 47، اوہ کھل گیا تے پچھے رہ کجھ نہیں جانا۔ تے اوہدے بعد عید دی بہت بہت مبارک جناب پولے جیہے منہ والی نوں۔ ہاں، ایہہ پولے جیہے منہ والی نے بڑا ساتھ دتا، یقین کرو۔ کوئی میں کہنا واں کہ تسیں کہہ لو کہ کوئی اپنا ذاتی ملازم وی ہووے نا اگر، ہاں، اوہدی وی کوئی اینی کو عزت ہووے جنی ایہہ پولے جیہے منہ والی دی اے، ہاں، اوہ وی چھڈ کے ٹر جاندا۔ لیکن آہ چمبڑی، بڑیاں قربانیاں نیں ایہدیاں۔ ہاں، عید والے دن تہانوں پتہ اسیں قربانیاں نوں یاد کرنا۔ پولے جیہے منہ والے نے وی بہت قربانیاں دتیاں۔ ہاں، اوہ اینا کو جھوٹ بولیا ایہنے، اینا کو جھوٹ بولیا اور اینی کو بے عزت ہوئی آ۔ جدوں منہ کھولدی آ، جھوٹ بولدی آ، اور جھوٹ بولن دے نال ہی بے عزت ہوندی آ، لیکن فیر جھوٹ بولدی آ۔ ہاں، اور ایہنوں وی بہت بہت عید مبارک جناب۔ اور بابا جی کہندے نیں کہ پولے منہ والی دی واقعی محنت بڑی اے، ایہہ آسان کم نہیں ہے جیہو جیہی منسٹری ایہہ چلا رہی اے۔ بابا جی کہندے نیں کہ اوہ جدوں ڈڈو ایتھے ہیگا سی، ہاں، اوہ سینٹر دے وچ جدوں لگا سی انفارمیشن منسٹر، تے بیڑا اوہدا غرق ہو گیا سی اوتھے۔ اگلے نے سرنڈر کرتا سی ڈپٹی دے سامنے۔ میں بابا جی، اوہ تے ویسے وی کرنا پیندا وا۔ بابا جی کہندے، ایہنے سرنڈر نہیں کیتا۔ ہاں، ایہہ کھڑی آ اور ایہہ دبا کے جھوٹ بول رہی اے، ڈنکے دی چوٹ تے جھوٹ بول رہی اے۔ کوئی ایہنوں پھڑن والا نہیں، کوئی سوال کرن والا نہیں۔ ہاں، لیکن چلو عید دا دیہاڑا، ایس کر کے بابا جی کہندے نیں میرے ولوں وی اک جپھی تے اک پپھی تے نالے عید مبارک دینی۔ بابا جی، میں کتھے جا کے دیاں ایہنوں؟ ہاں، جے میں گیا تے میں اوتھے ہی پھڑیا جانا۔ بابے کہندے، چنگی گل اے، تینوں پھڑ لئے گی، تینوں پھڑ کے عید مبارک کرے۔ میں کہیا، بابا جی، ایہنے پھڑ کے حوالے کر دینا اوہناں دے جیہڑے اٹاں ٹنگدے آ۔ ایڈی گل نہیں۔ ہاں، اوہدے بعد جناب بہت بہت عید مبارک جناب، جیہڑی سب توں خاص اے، بابا جی دی لاڈلی، بابا جی دا پیار، بابا جی دی محبت، ڈڈو چارجر نوں بہت بہت عید مبارک۔ اور ڈڈو میری جان، میں واری، میں واری آں وے ڈڈو اے، بابا جی کہندے نیں۔ ہاں، اوہنے وی بہت بہت عید مبارک۔ ہاں، تے اوہ اج کل جیہڑی نا بہت بزی اے، اوہ اپنی جیہڑی نا گھرداری چ لگی ہوئی اے کتے، میرا خیال کوئی نظر نہیں آئی باہر ایدھر اودھر کوئی۔ کل رات نظر آئی اے، چاند رات اوہنے منائی اے کتے خوب جا کے، پارٹی پورٹی کیتی اے۔ تے بابا جی کہندے سی کہ یار ایہہ زیادتی ہوئی اے میرے نال۔ میں کہیا، بابا جی کیوں؟ بابا جی کہندے، اوہ پارٹی چ مینوں بلایا نہیں۔ میں کہیا، بابا جی تہانوں بلا کے پارٹی خراب کرنی سی اوہناں نے۔ ہاں، بابے کہندے، میں اوتھے جا کے قوالی کر دیندا یار کوئی اچھی جیہی، میرے رشکِ قمر، تیری پہلی نظر، ہاں، حساب کتاب لا کے۔ میں کہیا، بابا جی تہاڈی پہلی نظر ہی اینی بھیڑی آ۔ ہاں، اوہ ڈڈو تے پیندی نا، ڈڈو نے پھڑک کے مر جانا سی اوتھے کہ ہائے، آہ بابا میرے تے نظر پائی کھلوتا۔ بہرحال، بہت بہت مبارک جناب ڈڈو نوں وی۔ اوہدے بعد اصلی اور نسلی مبارک اے، اوہ ہے جناب فریدا چمی واسطے۔ ہائے ہائے ہائے۔ چمی تیرے جان نثار۔ ہاں، بابا جی وی بے شمار۔ ہن کئی لوک کہندے نیں، یار، اپنے دل دیاں حسرتاں توں ساریاں بابا جی تے پا دیندا۔ نہیں، مینوں ویسے چمی اچھی لگدی، ایسی کوئی گل نہیں۔ فریدا اک دیکھو محنتی اور قابل جیہڑی ہے نا، اوہ عورت ہے۔ ہاں، کڑی تے نہیں رہ گئی۔ ہاں، بڑی اچھی اور قابل ہے۔ ہاں، ایہنے بڑیاں محنتاں کیتیاں نیں۔ دیکھو، اگر تہانوں پتہ لگ جائے نا کہ بھئی ایہدیاں کی کی محنتاں نیں، یقین کرو تسی عش عش کر اٹھو کہ بھئی بلے وے تیرے، کمال آ۔ تسی فلماں دیکھنیاں چھڈ دیو۔ ہاں، انڈیا دیاں، جو میرا مطلب ہے کہ فنکاریاں اور جو اداکاریاں ایہہ کردی ہے نا، شاید ہی کوئی ہور کردا ہوئے۔ ایہنوں پتہ وی ہے کہ ایہنوں لوکی صحافی سمجھدے نہیں۔ ہاں، ایہنوں سمجھدے آ کہ ایہہ لیڈر آ۔ اور فریدا اک دن آئے گا، تسی یاد رکھنا، فریدا چمی، کہ اک دن ایہہ بہت وڈی لیڈر بنے گی۔ ہاں، ایہہ اج تسی فکر نہ کرو کہ مائی ہے، مائی موئی نوں چھڈو تسی۔ جو فریدا دے کارنامے آ نا، مائی دے کچھ نہیں۔ مائی تے چلو اک ادھا گھیردی ہے۔ ہاں، فریدا انھی پائی کھلوتی ہے۔ تے اوہدے بعد جناب خاص مبارک جیہڑی ہے نا، بڑی وڈی مبارک، اوہ جناب عید مبارک جیہڑی ہے، اوہ ہے جی جیدے چنگڑ نوں۔ ہاں، جیدا چنگڑ تے جیدا کنجر۔ ہائے۔ او جیدا دوائی والا، او جیدے تیری راتی کوئی جھوٹا نہیں جمیا ایڈا وڈا، جڈا وڈا توں ہے۔ ہاں۔ کمال دے جھوٹ بولے جیدے نے۔ ہاں، ایہہ پچھلی عید توں لے کے ہن ایس عید تک جیہڑی اسی اوہنوں مبارک دتی ایہنوں، عید مبارک جیدا جی۔ تے ایس عید تک تسی حساب لا لو کہ اگر جیدے دے جھوٹ لکھے جان، یقین کرو کہ 5-10 کتاباں بھر جان اور شائع وی ہو جان۔ ایڈے ایڈے وڈے جھوٹ جیدے نے بولے آ۔ اور جیدے دی صرف ایہی خدمات نہیں گی کہ جیدا صرف جھوٹ بولن واسطے رکھیا اوہناں نے، نہیں، جھوٹ تے فطری بولنا ہی بولنا ایہنے۔ جیدے دی اصل خدمات دوسریاں نیں پردے دے پچھے، اوہ ہے دوائی والی۔ ہاں، کشتے جیہڑے بنا کے آپ وی کھاندا تے جیہڑے لوکاں نوں وی کھواندا۔ ہاں، جیہڑے بیڑے غرق کراندا نا لوکاں دے کشتے کھوا کھوا کے، اوہ خاص کر کے ایہنوں جناب، اوہ بڑی ایہدی کارنامہ ہے اوہدا، ایس کر کے ایہنوں زیادہ مبارک دتی جا رہی ہے کہ جیدا جی بہت مبارک، تہاڈیاں بڑیاں خدمات نیں ایس رجیم والی، ایس جھوٹی اور دو نمبر رجیم لئی، جو خدمات تسی جھوٹ جھوٹ بول کے دتی ہے۔ ہاں، اور جو تسی کڑک کڑک کر کے دروازے کھولے نیں، ہاں، اور جو تسی حملے کروائے نیں، اور جو تسی حساب کتاب لائے نیں، ایٹمی حملے دی گل کر رہیا۔ تے اوہدے بعد جناب جیدا صاحب نوں مبارک بندی ہے، بہت بہت مبارک جی جیدا صاحب۔ تے اوہدے بعد جناب آ جاؤ ہن جیہڑی اس توں وی وڈی مبارک ہے، اوہ ہے جی منے جدی دے نوں۔ ہاں، منے جدی دے، تیری راتی وی کوئی نہیں جمیا بے غیرت۔ آ منا جدی دا مطلب منا ہذا جدید، جدید منا، نواں منا، منا یدی میرا جدی دا۔ ہاں، میرا مطلب ہے جدی دا جیہڑا منا ہے نا، ہاں، ایہدیاں خدمات تسی دیکھ لو آ کے۔ ایہہ اوہناں نے رکھیا ہویا ہے ڈران دھمکان واسطے۔ کوئی ڈران دھمکان گل ہوندی ہے نا کمپنی، اوہ ایہنوں فیر بھیجدے نیں، ایہہ باہر آ کے لیندا، اوئے ہوئے ہوئے ہوئے، بڑے تپے نیں۔ تہاڈی ڈھولکی وجا دینی ایہناں نے، اپنی اوہناں دی ڈھولکی وجی ہوندی اودوں، تے منے جدی دے دی اپنی وجی ہوندی۔ ہاں لو بھئی، جنی بابا جی کہندے نیں کہ منے دی وجی ہے نا۔ کی گل کر، بابا جی کہندے ہاں، مذاق نہیں کر رہے، شاید ہی کسے دی اینی وجی ہوئے جنی منے دی وجی ہے۔ ڈھولکی یار، ڈھولکی۔ بابا جی کہندے ڈھولکی ایہدی جنی وجی۔ میں کہیا بابا جی، چھوٹی جیہی تے ڈھولکی آ، کنی کو وجی ہونی ہے؟ بابا جی کہندے ڈھولکی چھوٹی ہے ایہدی۔ ہاں، لیکن ایہدی کیپیسٹی بہت آ۔ ہاں، ایہہ جنے وی مارو گھٹ آ۔ بابا جی کہندے ہاں، جدوں ایہنوں گالاں پیندیاں نا ساڈے کول، ایہہ فیر جا کے ڈھولکی پیش کر دیندا اوہناں دے اگے سائیاں دے، کہ آہ دیکھو، بیڑا غرق کرتا تسی میرا ڈھولکی وجا کے، سارے ہن مینوں گالاں کڈھ رہے۔ اوہ فیر ہور وجا دیندے آ۔ کہندے جا فیر، آہ خبر وی دے جا۔ تے اوہ منے جدی دی خدمات بڑی ہے۔ ایہہ جدوں وی تاریخ لکھی جائے گی، منے جدی دے دا نام جیہڑا نا، اوہ کتاب چ لکھیا جائے گا تاریخ دے وچ کہ بھئی ایہدیاں بہت خدمات نیں، ایہنے اوہ وجوائی ہے اپنی ہر کسے کول۔ جیہڑا اٹھدا منے دی وجا کے دوڑ جاندا۔ ڈھولکی آ ڈھولکی۔ ہاں، آہ منے دی ہو گئی۔ اوہدے بعد جیہنوں عید مبارک کہنی آ، اوہ ہے ساڈے تہاڈے وڈے، اوہ جیہدا ڈھول ورگا اوہدا ڈھڈ ہے۔ ہاں، تے ڈرم ورگی دی ڈھوئی ہے۔ اور تربوز جنا دا منہ ہے، بلکہ تربوز جنا دا دماغ ہے، جتھوں سوچدا، جتھوں اوہ عجیب و غریب قسم دیاں چیزاں کڈھدا ہے۔ عجیب و غریب جانوراں نوں ملائے گا کہ جی اوہ جانور نے، اوس جانور نال لڑائی ہو گئی، اوس جانور نے انج کرتا تے اوس جانور نے۔ عجیب و غریب آدمی یار، عجیب و غریب فضول آدمی آ۔ آہ بابا جی کہندے، اوہ گل یاد آ جاندی آ کہ بئی اوہ بہتر ہوندا ایہدے ماں پیو ایہنوں جمن توں چنگا سی کہ اوہ وڑائچ طیارہ پا لیندے۔ اوہ بڑی ٹھیک گل اے۔ میں کہیا، بابا جی، تسیں کیتی اے ایہہ گل۔ ہاں، تے بہرحال، سہیل وڑائچ جیہڑا وا، ایہنے وی بہت بہت مبارک، جڈا وڈا ایہدا منہ آ، اوڈی وڈی ایہنوں عید مبارک۔ بابا جی فرماندے، ایہہ نہیں، بہت چھوٹا کم کرتا توں۔ میں کہیا، بابا جی، کی مطلب؟ بابا جی فرماندے، ایہہ کہہ کہ جنی وڈی ایہدی ڈھوئی آ، اونی وڈی ایہنوں عید مبارک۔ فیر ایہنوں ہضم ہوئے گی۔ ایہدیاں وی خدمات بہت زیادہ نیں۔ ہاں جی، ایہہ ایسا دو نمبر آدمی اے۔ ہاں، ایہہ ایسا ٹو ان ون آ۔ ہاں جی، ٹو ان ون کی؟ آ سیم ٹائم نواز شریف دے وی بوٹ چٹ رہیا ہوندا تے جرنیل دے وی چٹ رہیا ہوندا۔ ایہہ عجیب جیہی گل اے بئی ایہہ پہلی واری ایسا خاص جانور اے، میرا مطلب اے کہ ایسا خاص دریائی گھوڑا، ہاں، جیہڑا پتہ نہیں لگدا کہ بئی آہ کیہدے چٹ رہیا۔ نواز شریف دے چٹ رہیا کہ حافظ جی دے چٹ رہیا، ایہہ پتہ نہیں لگن دیندا۔ ایہہ دیکھو نا، فن اے، ایہو جیہے فنکار بہت گھٹ نیں پاکستان دی تاریخ دے وچ۔ ایس کر کے مبارک ایہنوں وی دینی بندی اے۔ بابا جی کہندے، جے توں مبارک دینی اے نا، تے فیر اوہنوں وی دے دے جاندے۔ میں کہیا، بابا جی، کیہنوں؟ بابا جی کہندے، اوہ حنا پرویز بٹ نوں، اج بہت سوہنی لگ رہی اے۔ ہائے ہائے۔ میں کہیا، بابا جی، تہاڈا تے ویسے ای دل لایا رہندا۔ بابا جی کہندے، نہیں، دیکھ لے۔ میں واقعی دیکھی نا اج، واقعی اج خوبصورت لگ رہی اے حنا پرویز بٹ۔ اج آ کے کہہ دیوے نا بابا جی نوں کہ بابا جی آ جاؤ نون لیگ دے وچ۔ میں کہیا، بابا جی، تسیں چلے جاؤ گے؟ بابا جی کہندے، یار، کوڑا کٹ کرنا ای پینا۔ ہور کی کریے؟ کی سمجھ۔